تے گر گئے رو کے عرض کیتی ہے ماں میری زبان تے کلمہ سن کے مینوں برا بھلا کہن والی ہے نی میرے نبی نوں گالاں دین والی ہے نی مائے تے دسنا تیری تقدیر کون بدل گیا وے اے کلمہ تینوں کون پڑھا گیا وے اے ماں تیری زبان دے تالے کنے کھولے نے ماں کہندی اے وے پترا کی دساں قسم پیدا کرن والے دی مینوں تے آپ پتہ نہیں پیا لگدا کچھ دیر تیرے آن تو پہلے دی گل ہے ماں کی ویکھیا وی ماں کہندی اے پترا تھوڑی دیر ہوئی کیا ایتھے کالیاں زلفاں والا تے چند گھڑیاں او ٹھہریا ایتھے تے کر گیا نوری اجالا پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ سبحان اللہ قربان جاواں رب تعالیٰ نے کیا جانا تے ظلم کریو توبہ دا خیال آ جائے توبہ میں ہی قبول کرنی ہے گل میں ہی سننی ہے پرہیز کریو نا ڈائریکٹ میرے کول نہ آویو میرے یار دا وسیلہ لے کے آویو یار دے بوئے تو ہو کے آویو جدو یار دے بوئے تو ہو کے آؤ گے پھر غم نہ کریو میں توبہ بھی قبول کرانگا نلے رحمت دے دروازے بھی کھول دیاں گا اے میں نہیں پیا کہندا پڑھنا تاریخ دا مطالعہ فرما اپنے ابے والویک اپنے باپ والویک حضرت جناب آدم علیہ السلام کل زیادتی ہو گئی حد تو تجاوز کر گئے گندم دا دانا کھادا میرے ویرا روندے رہے خیال آ گیا مولا توبہ قبول کر جا زیادتی ہو گئی ہے تجاوز کر گیا ماں بات نہ بنی پھر ایک دن اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا عرصہ ہو گیا روندیاں التجاواں کر دیا مولا بات نہیں بنی تیرا نبی تیری بارگاہ وچ اس محمد دا وسیلہ پیش پیا کر دے جدا جنت دے دروازے تے اپنے نال نہ لکھیا ہویا بھی اے مالک جدو تو میں نو پیدا کیتا تے جنت دے دروازے تے جس محمد کریم دا نا اپنے نا نہ لکھے ہی نہ اس سونے محمد دا واسطہ ہی میری توبہ قبول کر لے قدرتی آواز آئی میرے پیغمبر آدم کیا یاد کریں گا یار دا وسیلہ دیتا بھی تیری توبہ قبول کر لیتی ہے تے نالے جس پہاڑی تے تیری توبہ قبول کیتی ہے قیامت تک میں نو جبل رحمت دا نام پیا دینا کیونکہ رحمت للعالمین نبی دا وسیلہ پیش کی تھی لہذا اے پہاڑی قیامت تک جبل رحمت دے نانر پکاری جائے گی رحمت دے نانل پکاری جائے گی توبہ قبول کرانگا اور اے میرے پیغمبر اسے پہاڑی دے گرد میں میدان دا انتخاب کر لیتا ہے جو بھی سرو ننگا تپدی دھوپ دے اندر دو چادراں لے کے اس میدان وچ آ جائے گا میں وعدہ پیا کرنے جے سچے دل نال توبہ کرے گا یار دے صدقے میں اودی توبہ قبول کر لواں پھر کیوں نہ کہہ دیاں جاواں صدقے کلمے والے تو سارے مل کے کہہ دیو نہ جاواں صدقے کلمے والے تو جاواں صدقے کلمے والے
نبی نوری تاجاں والے تو نبی نوری تاجاں والے تو سونے امت دے رکھی والے تو پڑھیے لا الہ الا اللہ لا الہ لا پڑھیے لا الہ الا اللہ مولا چنگے جے ساڈے نصیب کری مولا چنگے جے ساڈے نصیب کری ساڈا شافی